جدو اسا دین نال تماشا ہی یہ لایا تو پھر مسیطہ تو سپیکر تے اترنے سن، کیوں جی مولانا؟ ہاں پھر سپیکر تے اترنے سن۔ جدوں بیت المقدس شریف دی فتح ہوئی نا صلاح الدین ایوبی دے زمانے، اج لوگوں دے کان اذاناں نال پریشان ہو گئے۔ ایدے وچ حافظ نے لکھیا، ایدے وچ البدایہ والنہایہ حافظ کہندا ہے صلاح الدین ایوبی 7 دن لائے بیت المقدس دی صفائی کراندیا، تے جدو جمعے دا دن آیا تے صلاح الدین ایوبی خود خطبہ دینا سی، تے کہنے لگا صلاح الدین ایوبی کیا بھئی جی جمعے دی اذان ہونی نا اس تو پہلے کھڑے ہو کے نا تے بیت المقدس تے کونے تے اذان دیو۔ تے جدو اذان ہوئی بیت المقدس سے جمعے والے دن صلاح الدین ایوبی ممبر تے اجے نہیں بیٹھیا، تے حافظ لکھدا بھئی اس ویلے جڑے مسلمان موجود سن قادت القلوب تطیرو، اذان دی آواز سن کے اتنے مسلمان خوش ہوئے کہ قریب سی کہ اذان دی آواز نال مسلمانوں دی روحاں بھی اٹھ کے چلیاں جاندیاں۔ ایتھے اذان دی آواز پست کرو، ہاں جی مسلمانوں دی تے سن کے آواز اذان دی روحاں بھی نکل کے پتہ نہیں جو جا رہی سن بیت المقدس دی فتح دے موقع ہوتے۔ حضرت جدو بیت المقدس حضرت عمر دے زمانے فتح ہویا تے صحابہ نے کہا جی اج جشن منانا ہے، دسو سپیکر لوان والے ہو، اذان دے سپیکر پابندی لان والے ہو۔ حضرت فاروق اعظم فرمایا اج جشن ہوئے گا، جشن یہ نہیں ہوئے گا جڑے ایتھے جشن ہوندے۔ حضرت عمر کیا اج جشن یہ ہوئے گا کہ اج بلال اذان دین گے۔ حضرت عمر بھی موجود جی، ہاں حضرت مثنہ بھی موجود، شرحبیل بھی موجود، خالد بھی موجود، ابو ہریرہ بھی موجود، معاذ بن جبل بھی موجود، دہیہ کلبی بھی موجود، جریر بن عبداللہ البجلی سمت یوسف بھی موجود، سارے سونے موجود تھے۔ تے اذان کنے دینی آج؟ صحابہ کہتے ہیں جب بلال نے اللہ اکبر کیا تے پورے بیت المقدس گہرام مچ گیا، حضور دا زمانہ یاد آ گیا۔ ورنہ بلال انج اذان دیندے ہوندے سن یار، اذانہ سن کے تے صحابہ دا جی مدینہ پاک بھی گہرام مچ گیا۔ جب حضرت بلال واپس آئے سن تے حضور نے فرمایا بلال یہ کیڑا ظلم ہے، تو آئے ہی کنے نے زیارت واسطے؟ بلال پھر ملک شام تو مدینہ پاک آئے۔ صحابہ نے کہا اذان دیو، انہوں نے کہا اذان نہیں دینی، لا تحملوا مقام رسول اللہ خالیا۔ فرمایا جتنے حضور جلوہ گر ہوندے ہیں نا بلال اذان دیندا ہے، ہن وہ خالی جگہ دیکھ کے بلال کو اذان نہیں دیتی جا سکتی۔ لیکن حسنین کریمین نے کیا دیو، جب امام حسن تے حسین نے مطالبہ کیتا پھر حضرت بلال کہا جی ہن تو آڑے تے نہیں نہ رد ہو سکتی۔ آپ نے جب اللہ اکبر کیسی تے پردہ دار عورتاں بھی گھروں باہر نکل آئی کہ بلال آ گئے، بلال اذان دے دیتی۔ ایتھے کہندے مولانا تھوڑی جی آواز سپیکر دی گھٹ رکھو کیونکہ ساڈے کان پٹ دین۔ ہاں جی کیوں اذان دی آوازاں نال پست کرا کے تساں کی اسلام نو دسیا؟ مودی بھی 3 سپیکر نہیں لوائے، تساں کیڑی گل نہ مودی نال لڑنا ہے؟ مودی نو کی کہو گے اساں سپیکر اتروا دیتے اذاناں واسطے؟ چلو مولویاں دیاں تقریراں تے بند ہو سکدیاں، چلو او دے وچ تے بہت ساری تانوں پریشانیاں، لیکن اللہ اکبر یہ کیڑا مسئلہ ہے جی؟